ذات نبی دی سونی بات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، شیر سخن دی جو قسمیں، شیر سخن دی جو قسمیں، حمد بعد خدا دی قسمیں، مینو پیاری لگ دی نات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، میرا پاک محمد عربی اچیاں شاناں والا ہے، بعد خدا سب انبیاء تو رتبہ آپ دا آلہ ہے، بعد خدا سب انبیاء تو رتبہ آپ دا آلہ ہے، نعت محمد سعید سناواں، نعت محمد سعید سناواں، منگا میں رب کول دعاواں، امت نو سمجھ آ جاوے حیات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، شیر سخن دی جو قسمیں، شیر سخن دی جو قسمیں، حمد بعد خدا دی قسمیں، مینو پیاری لگ دی نات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، شب معراج گواہ کیا رنگے، کافر منکر دنگے، کن فیکون دا منکر چندرا نت مریندا ڈنگے، کن فیکون دا منکر چندرا نت مریندا ڈنگے، رات معراج دی بھل کیا باتے، رات معراج دی بھل کیا باتے، ہک یہ سونا ہک او ذاتے، کتنی دلکش ہے ملاقات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، شیر سخن دی جو قسمیں، شیر سخن دی جو قسمیں، حمد بعد خدا دی قسمیں، مینو پیاری لگ دی نات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، اٹھ گیا میلاد تو پہلے سر تو باپ دسایا، ماں دا ساتھ بھی ایک سفر چ موت آن چھڑایا، ماں دا ساتھ بھی ایک سفر چ موت آن چھڑایا، اللہ سونے شان ودھایا، اللہ سونے شان ودھایا، نبیاں دا سردار بنایا، پیک کے جلن یہودی کائنات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، شیر سخن دی جو قسمیں، شیر سخن دی جو قسمیں، حمد بعد خدا دی قسمیں، مینو پیاری لگ دی نات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، ذات نبی دی سونی بات نبی دی سونی، ویلا اوکھا سر تے آوے، کفر جال بچھاوے، در ابو بکر دا سونا مدنیا کھڑکاوے، در ابو بکر دا سونا مدنیا کھڑکاوے، کھولیا در خود دربانے، سن کے ہجرت دا فرمانے، آنکھ صدقے جند قربانے،
بھل دی نہیں ہجرت والی رات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی شیر سخن دی جو قسمیں شیر سخن دی جو قسمیں حمد بعد خدا دی قسمیں مینو پیاری لگ دی نات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی سسر ابو بکر تے گھوٹ رسولے باقی بحث فضولے جوڑ جب خود رب نے بنائے تینو کیاں جلولے جوڑ جب خود رب نے بنائے تینو کیاں جلولے کالے آ تو سردارا سے کالے آ تو سردارا سے جلن سڑن وچ مردارا سے یاراں ٹھر ٹھر ویکھی بارات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی شیر سخن دی جو قسمیں شیر سخن دی جو قسمیں حمد بعد خدا دی قسمیں مینو پیاری لگ دی نات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی حجرے اندروں آقا سہاریاں نال مسجد آوین اپنے مسلے تے ابو بکر نو دے کے حکم کھڑاوین اپنے مسلے تے ابو بکر نو دے کے حکم کھڑاویں خوش اللہ تے آپ دی ذاتے خوش اللہ تے آپ دی ذاتے فیصلے کر گئی آخری جھاتے ارشد کفر دی موت او جھات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی شیر سخن دی جو قسمیں شیر سخن دی جو قسمیں حمد بعد خدا دی قسمیں مینو پیاری لگ دی نات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی ساتھ نبی دی سونی بات نبی دی سونی